دنیا تبلیغی مصروفیات بھی ویکھ لو، دل دی مصروفیت بھی ویکھو، ول رات دی مصروفیت بھی ویکھ لو، انج لگدا ہے سارا پیغمبر سارے قرآن نال تے سارا قرآن اللہ دے پاک پیغمبر دے نال، اللہ دے پاک پیغمبر دا اعلان بھی قرآن نال، اللہ دے پیغمبر دا عنوان و بیان بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دی تبلیغ و تفسیر بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دی تعلیم و تکریم و تعظیم و تنویر و تطہیر بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا معراج مزاج تے طبیعت نصیحت وصیت شریعت بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا سفر تے حضر بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا میاں ظہر تے عصر عشاء تے فجر بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دی اجازت ادارت انابت یابت بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا فتوہ تے دعوت تے عروہ تے اسوہ تے خطبہ بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا لفظ تے حرف بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا فضل تے شرف بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا عین دا طرف بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا ادائے قرض بھی قرآن نال، اللہ دے پاک پیغمبر دا صدق تے عشق تے رزق بھی قرآن نال، پیغمبر دا نصب و جذب و قصب بھی قرآن نال، پیغمبر دی محنت معونت بھی قرآن نال، پیغمبر دی سروت مروت و بفت بھی قرآن نال، پیغمبر دا حسن و جمال یول و معال بھی قرآن نال، پیغمبر دا بخت و اقبال بھی قرآن نال، پیغمبر دا وضو و خشوع و خضوع و خضوع بھی قرآن نال، پیغمبر دا قومت قادت جلسہ تحلیل و تحریم بھی قرآن نال، پیغمبر دی تعمیم و ترکیب و تخصیص بھی قرآن نال، پیغمبر دا تصور تخیل تعبد تجوز بھی قرآن نال، پیغمبر دا تشرف تحبب تودد تلطف بھی قرآن نال، پیغمبر دا ابلاغ و اکرام و تبشیر و انذار بھی قرآن نال، پیغمبر دی میاں موج و بہار بھی قرآن نال، پیغمبر دا لیل و نہار بھی قرآن نال، پیغمبر دا سفر تے حضر بھی قرآن نال، پیغمبر دا رکبت خطبت عروہ بھی قرآن نال، پیغمبر دا میاں میجال و مکیال منوال بھی قرآن نال، پیغمبر دی شرط تبات فرح بھی قرآن نال، پیغمبر دا عنوان تے تقوی تے دعوت تے فاوہ تے عروہ بھی قرآن نال، پیغمبر دا ید تے حد تے خد تے جد بھی قرآن نال، پیغمبر دی محفل تے مجلس تے منبع تے مصدر بھی قرآن نال، پیغمبر دی تکریم و اکرام بھی قرآن نال، پیغمبر دی ترقی تسلی تدلی تجلی تجلی تحری بھی قرآن نال، پیغمبر دا عزم و ارادہ بھی قرآن نال، پیغمبر دی بزم تے جزم تے عزم بھی قرآن نال، پیغمبر دا اسم تے جسم بھی قرآن نال، پیغمبر دا وجود و شہود بھی قرآن نال، پیغمبر دی عبادت بھی قرآن نال، پیغمبر دی سیادت بھی قرآن نال، پیغمبر دی ذہانت صدارت بھی قرآن نال، پیغمبر دی امارت بھی قرآن نال، پیغمبر دا نظر تے بصر بھی قرآن نال، پیغمبر دی بصارت بصیرت بھی قرآن نال، پیغمبر دی حقیقت طبیعت